شہدائے کربلا تے ظلم کرنے والے کل بھی ذلیل سن اج بھی ذلیل نے کل بھی لامتی سن اج بھی لامتی نے حسین کل بھی زندہ باد سی حسین اج بھی زندہ باد ہے انہاں میرے حسین دے قاتلین دے کراں تے قبراں نو جہنم دی اگ نال بھر دے اللہ انہاں نو جہنم دی اگ نال بھر دے اللہ برباد کر میرے حسین دے دشمناں نو اللہ اکبر برباد ہوئے سارے جتنا میرے حسین تے ظلم کیتا ہے اعلان سن لو اس فقیر دا جدوں بھی کوئی ظالم اٹھے گا صدیق اکبر دی صداقت تے طرف لائے گا پھر انشاءاللہ اہل حدیث کا بچہ بچہ صدیقی بن کے میدان اندر اترے گا کوئی فاروق اعظم دی عدالت تے طرف لائے گا پھر اسی فاروقی بن کے میدان اندر اتریں گے کوئی عثمان غنی دے حیات تے گل کرے گا پھر اسی عثمانی بن کے میدان اندر اتریں گے کوئی حیدر قرار دی شجاعت تے گل کرے گا پھر اسی حیدری اور علوی بن کے میدان اندر اتریں گے کوئی جناب حسن دی صلح تے گل کرے گا پھر اسی حسنی بن کے میدان اندر اتریں گے کوئی میرے امیر معاویہ دی صحابیت تے گل کرے گا پھر صحابہ دے غلام تے نوکر بن کے میدان وچ اتریں گے کوئی ماں عائشہ صدیقہ دی عصمت تے گل کرے گا ماں دے روحانی بیٹے بن کے میدان اندر اتریں گے اور انشاءاللہ جدوں کوئی ظالم میرے حسین سے جرا کرے گا پھر اسی حسینی بن کے میدان اندر اتریں گے میں بلا تاخیر آپ کے دلوں کی دھڑکن مقرر ذیشان واضح خوش الحان بلبل قرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی کو دعوت خطاب دیتا ہوں انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا سبحانك لا علم لنا الا ما علمتنا إنك أنت العليم الحكيم رحمتوں کے خزانے کی کیا بات ہے مصطفیٰ کے زمانے کیا بات ہے رحمتوں کے خزانے کی کیا بات ہے مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے یوں تو نانے بھی ہیں اور نواسے بھی ہیں یوں تو نانے بھی ہیں اور نواسے بھی ہیں ابن حیدر کے نانے کی کیا بات ہے مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے ابو بکر و عمر اور عثمان علی ابو بکر و عمر اور عثمان علی مصطفیٰ کے یارانے کی کیا بات ہے مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے عائشہ و علی حسن اور حسین فاطمہ و علی حسن اور حسین فاطمہ و علی حسن اور حسین
مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے، مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے، مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے۔ ایک گھر جو ملے شہر سرکار میں، ایک گھر جو ملے شہر سرکار میں، ایک گھر جو ملے شہر سرکار میں، پھر تو ایسے ٹھکانے کی کیا بات ہے، مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے، مصطفیٰ کے زمانے کی کیا بات ہے، صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے آج دی اس عظیم و شان کانفرنس دے اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، مسجد دے امام محترم، مسجد دے خطیب محترم اور تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، بالخصوص علاقہ بھر دے معزز علماء، مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے۔ حضرات ذی وقار، ویسے تے پورا سال ہی علماء، خطباء، واعظین، صحابہ کرام، اہل بیت اعظام رضوان اللہ علیہم اجمعین دے فضائل و مناقب، انہاں دے عقائد و نظریات بیان کردے ہی رہندے، مگر ان دنوں اندر ذرا بالخصوص صحابہ اور اہل بیت دی عظمت بیان ہوتی۔ ساڈے موجودہ معاشرے دے اندر صحابہ اور اہل بیت دے حوالے نال تین قسم دے گروہ پائے جاندے۔ پہلا گروہ جو اہل بیت دی محبت دا دم بھردا ہے، مگر اس محبت دی آڑ اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو مندہ بولدا ہے، صحابہ دے ایمان تے شک کردا ہے۔ اے گروہ رافضیاں دا گروہ۔ ایسے لوگاں نو اپنے عقائد و نظریات تے غور کرنا چاہیے ہے، بھئی تسی انہاں لوگاں دے ایمان تے شک کر رہے ہو جنہاں نو اللہ نے معیار ایمان قرار دیتا ہے، جو ایمان دی پہچان نے، جو ایمان دی کسوٹی نے۔ تسی انہاں لوگاں دے ایمان تے شک کرو جو ایمان دی مثال نے، تے پھر تہاڈا اپنا ایمان ضائع ہو جائے۔ دوسرا گروہ انہاں دے برعکس، او ناسبیاں دا گروہ، او صحابہ دی محبت دا دم بردے نے، مگر اس محبت دی آڑ اندر نبی پاک علیہ السلام دے اہل بیت نال عداوت رکھ دے، حضور دے نواسیاں نال بغض رکھ دے۔ انہاں نوں بھی اپنے عقائد و نظریات تے غور کرنا چاہیے، بھئی تسی انہاں شہزادیاں نال عداوت رکھ دے جے جنہاں نوں اللہ نے جنتی نوجواناں دا سردار بنایا۔ سرداراں نال وگاڑ کے تے تسی جانا کتے؟ یہ دونوں پارٹیاں گمراہ پارٹیاں، جنہاں دے دل وچ صحابہ دی دشمنی ہے، جنہاں دے دل وچ اہل بیت دی دشمنی ہے، یہ لوگ مومنین نہیں۔ تیسرا گروہ اہل ایمان دا گروہ، اہل حق دا گروہ، جنہاں دا عقیدہ اور ایمان ہے کہ صحابہ دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے اور اہل بیت دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے۔
صحابہ دی محبت دے بغیر بھی ایمان نامکمل ہے، اور اہل بیت دی محبت دے بغیر بھی ایمان نامکمل ہے۔ اے اہل حق دا گروہ۔ میں آج بھی اس عظیم و شان کانفرنس دے موقع تے اس مجمع دے سامنے علل اعلان کہنا چاہتا میری جماعت دا، میرے مسلک دا اللہ دی توفیق و رحمت دے نال نہ صحابہ دے دشمناں نال کوئی تعلق، نہ اہل بیت دے دشمناں نال کوئی تعلق۔ اسی بھئی صحابہ نو بھی منن والے ہاں، اسی اہل بیت نو بھی منن والے، اسی صحابہ نال بھی پیار کرنے ہاں، اسی اہل بیت نال بھی پیار کرنے، اسی ڈنڈی نہیں مار دے۔ سانو پتہ ہے بھی جنہیں ڈنڈی ماری نہ انہوں ڈنڈے بڑے پینے، اسی بھئی دونوں نال پیار کرنے۔ میں اکثر کیا کرنا، صحابہ ساڑی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تو میں پیارے، اسی بھئی دونوں نال محبت کرنے۔ ساڑے تے اعتراض بھی دیتا جاندہ ہے بھی اہل حدیث اہل بیت نال محبت ہی نہیں کرتے، یہ بس الزامات ہی۔ آج سنو، محبت و پیار نال سماعت کرو۔ میں اہل بیت دا ذکر کرنا چاہنا، اور بالخصوص دو جنتی شہزادیاں دا ذکر کرنا چاہنا جنہاں نو اللہ تعالی نے مقام و مرتبہ عطا کیتا، انہاں دے کچھ فضائل اور انہاں نال محبت، اور انہاں نال محبت دے کچھ فوائد، اور انہاں نال بغض اور عداوت دے خطرناک انجام تو تانوں آگاہ کرنا چاہنا۔ آؤ ذرا محبت نال میری بات نو سماعت فرماؤ۔ میرے بعد انشاءاللہ جماعت دے دیگر جید علماء تشریف لے آن والے نے انشاءاللہ انہاں دے خطابات ہوں۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماتے نے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے، اے میرے نبی دے گھر والیو، اے میرے نبی دے اہل بیت، اللہ تعالیٰ دا ارادہ ہے تانوں پاک کر دین دا۔ اللہ تعالیٰ تانوں طہارت نال نوازنا چاہندے نے، خوب پاک کر دینا چاہندے نے۔ حضرات محترم، اللہ رب العالمین نے میرے پیغمبر دے گھرانے نو پاک کر دیتا ہے، طہارت نال نوازے آئے، عزت نال نوازے آئے، مقام و مرتبے نال نوازے آئے۔ میرے نبی دا گھرانہ کوئی عام گھرانہ نہیں، میرے نبی دے اہل بیت کوئی عام لوگ نہیں، اے بڑے عظمت والے لوگ نے، اے بڑے مقام و مرتبے والے لوگ نے۔ اللہ فرماتے نے، ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ رب العالمین فرماندے نے، اسی پوری کائنات دے لوگاں وچوں کچھ لوگاں نو منتخب کیتا ہے، کچھ لوگاں نو چن لیا ہے، عزت عطا کیتی ہے، بلندی عطا کیتی ہے۔ حضرت آدم علیہ السلام نو چنیا، جناب نوح علیہ السلام نو چنیا، حضرت ابراہیم اور انہاں دی آل نو منتخب کیتا، جناب عمران دی آل نو منتخب کیتا۔ حضرات محترم توجہ کرے آجے، آل ابراہیم دے اندر میرے پیغمبر دا خاندان ہے، کی پتہ لگیا اے اللہ دا چنیدہ خاندان ہے، اے اللہ دا منتخب کیتا ہویا خاندان ہے۔ یاد ہے، اس خاندان نال محبت کرنی ہے، اہل بیت نال پیار کرنا ہے، اے محبت والے لوگ نے۔ حضرات محترم، ایک غلط فہمی دا ازالہ کرنا چاہنا، جدوں ساڈے سامنے لفظ اہل بیت بولیا جاندا ہے، ساڈے ذہن
ذہن دے اندر کم علمی دی وجہ کر کے اللہ اکبر صرف 3-4 شخصیات دا نام ہی آندا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حسنین کریمین رضوان اللہ علیہم اجمعین بس اے 4 شخصیات دا نام آندا ہے اے اہل بیت نے میرے بھائیو غلط فہمی دادا نہ کر کے جاؤ اے بھی اہل بیت نے مگر اے ہی اہل بیت نہیں نے اہل بیت اور بھی نے اے جڑا لفظ اہل بیت دو جملیاں دا مرکب 2 جملیاں دا ایک جملہ اہل دوسرا جملہ بیت اہل دا معنی والے بیت دا معنی گھر اہل بیت یعنی گھر والے توجہ کرے آجے اس سید کریم اندر اہل بیت تو مراد نبی پاک دے گھر والے نے کہ میرے پیغمبر دے گھر والے پتہ ہے کون نے اہل بیت اندر کون کون نے اللہ اکبر سب تو پہلے نمبر دے میرے نبی دیاں بیویاں اہل بیت نے ازواج مطہرات اہل بیت نے ماں امی خدیجہ بھی اہل بیت سیدہ امی سودا بھی اہل بیت سیدہ امی عائشہ بھی اہل بیت سیدہ امی حفصہ بھی اہل بیت سیدہ امی میمونہ بھی اہل بیت سیدہ امی جوہریہ بھی اہل بیت سیدہ ماریہ قبطیہ بھی اہل بیت سیدہ زینب بنت خزیمہ بھی اہل بیت سیدہ زینب بھی اہل بیت سیدہ ام سلمہ بھی اہل بیت سیدہ ام حبیبہ بھی اہل بیت رضی اللہ تعالی عنہنہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات نے اس ساری اہل بیت نے حضرات گل کار والیاں دی ہو رہی ہے کار والیاں جب پہلا نمبر کار والی دا آئے گا اے میرے نبی دیاں بیوی اہل بیت نے اے دے بعد نبی پاک دی اولاد اہل بیت اللہ تعالیٰ نے میرے نبی نو 3 بیٹے عطا کیتے 4 بیٹیاں عطا کیتیاں اے اہل بیت نے انہاں دی اولاد بھی اہل بیت توجہ کرے آجے غور کرے آجے تے تیسرے نمبر تے میرے پیغمبر دے قریبی رشتہ دار جڑے ایمان لے کر کے آئے بنو ہاشم دیوں لوگ جنہ تے صدقہ حرام ہے اے بھی اہل بیت نے مثال سے طور تے آل علی بھی اہل بیت نے آل جعفر تیار بھی اہل بیت نے آل عباس بھی اہل بیت نے آل امیر حمزہ بھی اہل بیت نے رضی اللہ تعالی عنہم اے نبی پاک علیہ السلام دے کرانے والے حضور دیاں پھپھیاں جڑیاں ایمان دے آئیاں اے بھی اہل بیت نے اللہ فرما دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے میرے نبی دے گرانے والے عظمت والے شان والے نے اور میں گل کرنا چاہنا وا ساڈے معاشرے دے اندر کوئی ناسبی لوگ بھی موجود نے جڑے جدوں بول دے نے نبی پاک دے نواسیاں تے جرا کرن لگ جاندے نے حضور دے اہل بیت نال بغض رکھن والے کئی بندے کہندے نے کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ باغی سن حضرت حسین دی شہادت برحق شہادت نہیں استغفر اللہ حضرت حسین دنیا دے متا واسطے کربلا اندر گئے سن دنیا دی چوتر واسطے کربلا دے اندر گئے سن اللہ اکبر ایسے بندے نو اپنی زبان نو لگام دینی چاہیے دیئے اللہ اکبر ویریو اے کوئی عام جوان تے نہیں نا یہ اس خاندان دا چشم و چراغ ہے جس خاندان نو اللہ نے پاک کر دیتا ہے اور میں نو ایمانداری نل دسو جس جوان نو کائنات رب نے پاک کر دیتا ہوئے او دے دل چ دنیا دا لالچ کیویں آ جائے گا جنوں اللہ نے طہارت نال نوازے آئے او دے دل چ دنیا دا کیویں لالچ آ سکدا ہے اگلی گل کرن لگا تواڈے سینے ٹھر جان گے جملہ سن کے سچی سچی دسو فیصلہ بادیو اس جوان نو دنیا دی چودر دی لوڑی کھڑی ہے جنوں اللہ جنت دا چودھری بنایا ہے جنوں اللہ
آقا فرماندے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اللہ نے میرے نہ شہزادیاں نو جنتی نوجواناں دا سردار بنایا ہے کہ جنوں جنت دی سرارت لب جائے، جنوں جنت دی بادشاہی لب جائے، اللہ اکبر، جنوں جنت دیاں نعمتاں لب جاون اونوں دنیا دیاں چودھراں نال کی سروکار ہے۔ لہذا انسان نہ لگایا کر، حضرت حسین دے بارے دل وچ کوڑ نہ رکھیا کر۔ حضرت حسین پتہ کنے اللہ نے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی آقا دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے، اجے بھی پوچھنے حسین کیے۔ حسین کو دے نبی چ پلیا، حسین راہ نبی تے چلیا، حسین راہ نبی تے چلیا۔ اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے، اجے بھی پوچھنے حسین کیے، اجے بھی پوچھنے حسین کیے۔ حسین صبران دا خواب غاری، حسین سونا قرآن دا قاری، حسین رب دے قرآن دا قاری۔ سب کچھ لٹا کے نہ کیتا سیے، اجے بھی پوچھنے حسین کیے، اجے بھی پوچھنے حسین کیے۔ اللہ اکبر، محبت بڑا کرانا ہے، انہاں نال پیار کرنا ہے، انہاں نال محبت کرنی ہے۔ میرے مسلمان بھائیو آؤ ہن ذرا توجہ کریا جے، غور کریا جے۔ جیڑا بندہ حسنین کریمین نال پیار کردا ہے، حسنین کریمین نال سچی محبت رکھدا ہے، اس بندے نو پتہ ہے دا ثمر کی لبے گا، اے دا فائدہ کی ہوئے گا۔ فیصلہ پا دیو جیڑا حسنین نال سچا پیار کردا ہے، میرا رب بھی او دے نال پیار کردا ہے، میرا رب بھی او دے نال محبت کردا ہے۔ اسی کہنا مولا نہیں کتے لکھے آئے، اللہ دی توفیق و رحمت نال میں ذمہ دار سٹیج سے بیٹھا ہاں تے ذمہ داری نال گل کر رہا ہاں۔ توجہ کریا جے، سیدنا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے، میں ایک دن نبی پاک علیہ السلام کی ملاقات واسطے حاضر ہویا تے آقا علیہ السلام میرے نال ملاقات کی تھی۔ میرے پیغمبر نے اپنے وجود دے کے چادر اوڑی ہوئی ہے، میں نبی پاک نال محو گفتگو ہویا، میں غور کیتا نا او جڑی نبی پاک نے چادر اوڑی ہے، اس چادر دے اندر حرکت ہوندی پئی ہے، انج جویں کوئی چیز چھپی ہوئے تے میں پوچھیا سونے ہو چادر اندر کی چھپیا ہے؟ انج میرے آقا کریم نے چادر دی بکڑ کھولی ہے، ایک پاسے جناب حسن لپٹے ہوئے نے تے دوسرے پاسے جناب حسین لپٹے ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہما۔ تے میرے پیغمبر کدی انہاں نو چمن لگ جاندے نے، کدی آقا انہاں نو سونگن لگ جاندے نے۔ آقا فرماندے نے اسامہ اے میرے بیٹے نے، اے میری بیٹی دے بیٹے نے، اے مینوں بڑے پیارے نے۔ آقا فرماندے نے اللہ سونیا مینوں اپنے انہاں نواسیاں نال بڑا پیار ہے، تم ہی انہاں نال پیار فرما اللہ، تم ہی انہاں نال محبت فرما اللہ سونیا۔ جڑا میرے انہاں شہزادیاں نال پیار کرے تو اوندے نال بھی پیار فرما اللہ، تو اوندے نال بھی محبت فرما۔ توجہ کریا جے، غور کریا جے، کی پتہ لگیا جڑا انہاں شہزادیاں نال پیار کردا ہے اللہ بھی او دے نال پیار کردا ہے، اللہ بھی او دے نال محبت کردے نے۔ توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، ایک دوسری حدیث مبارکہ سیدنا حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، ایک دن اسی نبی پاک علیہ السلام دے نال مل کے انج مدینے دے بدہار اندر جاندے پیاں
کسے گھر اندر آقا دی دعوت ہے اسی بھی نال جاندے پے ہاں رستے دے اندر چھوٹے چھوٹے بچے کھیل دے پے نے انہاں بچیاں دے نال جنت دا سردار بھی کھیلدا پیا ہے انہاں بچیاں دے نال نبی پاک دیاں کھاندا تارا بھی کھیلدا پیا ہے انہاں بچیاں دے نال کربلا دے میدان دا شہید بھی کھیلدا پیا ہے سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ کھیلدے پے نے میرے پیغمبر دی نظر پینا کہ اللہ دے نبی نے انج کر کے بازو کھولے اے جناب حسین ملبدے حسین میرے سینے لگ جا تے جویں بچہ باپ دادے نال کھیلن لگ جاندا ہے حضرت حسین نے دوڑنا شروع کر دیتا حضرت حسین کدی سجے دوڑ جاندے نے کدی کھبے دوڑ جاندے نے تے اللہ دے نبی بھی پیچھے پیچھے دوڑ دے پے نے فیصلہ بادی آؤ کیسا منظر ہوئے گا مدینہ دی سرزمین دا مدینے دے بدار دا اے نبیاں دا سردار اپنے نواسے نو پکڑن واسطے دوڑدا پیا ہے تے نبیاں اللہ اکبر جنت دا سردار جنت دے جمانہ دا سردار اپنے نانے نال کھیلدا ہویا دوڑدا پیا ہے میرے پیغمبر نے پکڑیا ایک ہاتھ نبی پاک نے سر دی پچھلی سائیڈ تے رکھیا ایک ٹھوٹی مبارک تے رکھیا تے نبی پاک علیہ السلام نے جناب حسین رضی اللہ تن دے چہرے تے بوسہ دیتا آقا فرماندے نے حسین منی و انا من الحسین فرمایا لوگو حسین میرے وچوں ہیں تے میں حسین وچوں ہاں حسین میرا میں حسین دا حسین میرے نواسیاں وچوں ایک نواسا ہے آقا فرماندے نے اللہ سونیا تو اوندے نال وی محبت کر جڑا میرے حسین نال محبت جڑا میرے حسین نال پیار کردا ہے رضی اللہ تعالی عنہ ایک تیسری حدیث مبارکہ تے غور کریا جے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے انج اللہ دے نبی چلدے چلدے مسجد نبی دی اندر داخل ہوئے تے آقا علیہ السلام فرماندے نے او میرا شہزادہ بیٹا کتے گیا ہے او ننھا شہزادہ کتے گیا ہے میری اکھاں دا نور کتے گیا ہے اللہ اکبر مختلف القابات دے نال میرے پیغمبر بلان دے پہنے اینی دیر نو جناب حسن بن علی رضی اللہ تعالی دوڑ دے آئے تے نبی پاک دے سینے لگ گئے میرے پیغمبر نے چک لے اپنے نواسے نو پیار کیتا نبی پاک بوسے دے دے پہنے محبت کر دے پہنے تے آقا فرماندے نے اللہ سونیا مینوں حسن نال بڑا پیار ہے اللہ تمہیں حسن نال پیار فرما اللہ تمہیں میرے حسن نال محبت فرما اللہ سونیا جڑا میرے حسن نال پیار کرے تو ہوندے نال بھی پیار فرما اللہ تو ہوندے نال بھی محبت فرما فیصلہ بادیو جناب حسین نال پیار کرنا بھی اللہ دا محبوب بننے واسطے بہترین ذریعہ ہے جناب حسن نال پیار کرنا بھی اللہ دا قرب حاصل کرن دا بہترین ذریعہ ہے اللہ اکبر دونوں نال پیار کریا کرو اے اعزاز اللہ نے مسلک اہل حدیث نو عطا کیتا ہے اسی دونوں شہزادیاں نال پیار کرنے ہاں معاشرے بڑے بندے نے اہل بیت دی محبت دا دم بھرن والے جناب حسین رضی اللہ تعالی دے قصیدے پڑھدے نظر آن گے جناب حسن دا نام ہی نہیں لین جناب حسن دا ذکر ہی نہیں کرتے حضرت حسن سیدہ فاطمہ دے بیٹے نہیں سیدنا علی المرتضیٰ دے لخت جگر نہیں نبی پاک دے نواسے نہیں جنتی سردار نہیں حالانکہ علماء بیٹھے نے میری گل نال اتفاق کرنگے احادیث دا مطالعہ کیتا جائے جتنیاں حدیثاں سیدنا حضرت حسن رضی اللہ تعالی دے فضائل وچ ملدیاں نے اینیاں حدیثاں جناب حسین رضی اللہ تعالی دے فضائل وچ نہیں ملدیاں چونکہ انہاں دی عمر زیادہ سی انہاں وقت زیادہ سونے نبی نال گزاریا انہاں دی شان وچ اللہ دے نبی نے زیادہ باتاں کی مگر ظلم ہے ساڈے معاشرے دا کہ جناب حسن رضی اللہ تعالی دا ذکر ہی نہیں کرتے آپ دی بھی تے شہادت ہوئی ہے اودوں تے کوئی روڈ بلاک نہیں ہویا حضرت حسن رضی اللہ تعالی تے بھی تے ازمائشاں آئیاں نا آپ نو بھی تے کوفیاں نے پریشان کیتا سی مگر گل ہی کوئی نہیں کریتیا جائے پرکھیا جائے ویکھیا جائے کھنگالیا جائے پتہ کی پتہ لگدا ہے آندے جی انہاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نال صلح کر لی تے جدوں انہاں کر لی سی تے تانوں کادی تنگی ہے جدوں شہزادے ہی کر لی سی ایمانداری نال دسو کہ حضرت علی رضی اللہ تعالی دے وارث کون سن انہاں دے بیٹے سن تے وارثاں صلح کر لی تے تانوں کادی تکلیف تسی کادی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی تے جیرا کرن بیٹھ جاندے ہو ایک پاسے کہندے ہو امام معصوم ہوندے نے تے دوسرے پاسے امام دی گل ہی نہیں مندے
جدو امام حضرت امیر معاویہ رضی اللہ عنہ صلح کر لے، جناب حسن بھی صلح کرن، جناب حسین بھی صلح کرن، حضرت حسن بھی بیعت کرن، جناب حسین بھی بیعت کرن، ایتھے کیوں نہیں منن والے پاسے آندے؟ اے دا مطلب ہے تواڈی وفاداری نہیں، تواڈی غداری ہے اہل بیت نال۔ ایک پاسے وڈا مندے یا تے وڈا نہ منو تے یا پھر وڈیاں دی منو بھی، ایک پاسے کہندے ساڈے وڈے نے ساڈے امام نے تے اودوں مندے ہی نہیں۔ جدوں جناب حسن رضی اللہ عنہ نے صلح کر لئی، جناب حسین رضی اللہ عنہ نے صلح کر لئی، 19 سال خلافت کی تھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے، 19 سال امیر المومنین رہنے۔ اینا 19 سالوں دے اندر کوئی ایک صفحہ تے وقاؤ، کوئی ایک سطر تے وقاؤ جتھے حضرت حسین نے حضرت امیر معاویہ تے جرا کیتی ہوئے، حضرت حسن نے حضرت امیر معاویہ تے اعتراض کیتا ہوئے۔ اللہ اکبر! ایتھے کئی کوڑے دل والے نے میڈیا تے پہ جان گے، نہیں وہ حضرت امیر معاویہ کو لائق تحسین ہے ہی نہیں سن، لائق احترام ہے، تیرے ورگے ساڈی جتی تے پے نے، اسی امیر معاویہ دے منن والے ہاں۔ جڑا صحابی دا احترام نہیں کردا او جائے پہاڑ ہوندا، اپنے آپ نو معتدل کہن والے۔ صحابی رسول تے جرا کرنا ہے، اگر صحابی رسول احترام دے لائق نہیں پھر معاشرے تے احترام دے لائق کون ہے؟ صحابی رسول تے اعتراض کر دیو، کم از کم اس گل دا یا کر لو بھی انہاں دی بیعت کیتی ہے نبی پاک دے نواسیاں نے، انہاں دی خلافت نو تسلیم کیتا ہے نبی پاک دے نواسیاں نے، انہاں دے تحفیاں نو قبول کیتا ہے نبی پاک دے نواسیاں نے۔ اس شخصیت تے اعتراض کر دے پئے ہو جدے ہاتھ اتے ہاتھ رکھے ہے جناب حسن رضی اللہ تعالی نے بیعت کی تھی ہے، اپنا امیر المومنین تسلیم کیتا ہے۔ اللہ اکبر! جنہوں نے صلح کی تھی ہے، آقا فرماندے نے میرا بیٹا سردار ہے، اے میرا بیٹا نواب ہے۔ مسلمانہ دے دو عظیم گروہاں دے درمیان جدوں اختلاف بنے گا، میرا بیٹا انہاں دے درمیان صلح کرا چھڑے گا۔ اللہ دے نبی پشین گوئی دیتی، جناب حسن رضی اللہ خودم نے پوری کی تھی اللہ دی توفیق دے نال۔ ہن تھانوں کا اعتراض رہ گیا ہے، اللہ اکبر! لہذا پتہ لگدا ہے اے لوگ اہل بیت دے وفادار نہیں، اہل بیت دے غدار نے۔ اہل بیت حضرت امیر معاویہ دا حیا کردے سن، اہل بیت حضرت امیر معاویہ نو اپنے منبر تے بٹھاندے سن، اہل بیت امیر معاویہ دے اتے بیعت کردے سن، امیر المومنین کہہ کے بلاندے سن۔ اللہ اکبر! کیوں نہیں ذکر کردے جناب حسن دا؟ اے جی اصل مرد ہے نا لوگاں دے دلاں دے اندر، اگر اسی تے اہل حدیث ہاں، اسی اہل سنت ہاں، اسی گج وج کے جناب حسین دا بھی ذکر کرنے ہاں، اسی محبت دے نال جناب حسن دا بھی ذکر کرنے ہاں۔ چلو محبت دی گل سنا ماں پیار دی۔ زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، مرشد ہے ساڈا سید حسن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، حسن کے پھول لوگو چمن رسول دا، لخت جگر بی بی زہرا بطول دا، لخت جگر بی بی فاطمہ بطول دا، دشمن حسن دے ہن بد جلن، مرشد ہے ساڈا لوگو سید حسن، مرشد ہے ساڈا سید حسن۔ حسن معاویہ نو آپ بلوایا ہے، بیعت دا ہاتھ سنے حسن نے پھڑایا ہے، ساڈی نہ صحیح چلو سید دی من، اوے ساڈی نہ صحیح چلو سید دی من، مرشد ہے ساڈا لوگو سید حسن، سید حسن۔ سانو لوگ کہندے نے تسی حضرت امیر معاویہ دی عظمت بڑی بیان کر دیو، سانو پیار امیر معاویہ رضی اللہ عنہ دے نال اس وجہ کر کے بھی پیار ہے کہ وہ صحابی رسول نے، اس وجہ کر کے بھی پیار ہے کہ وہ کاتب قرآن نے، اس وجہ کر کے بھی پیار ہے وہ خال المومنین نے، اس وجہ کر کے بھی پیار نے کہ وہ اسلام دے اللہ اکبر ایسے سپاہ سالار نے جنہیں دنیا کے اندر اپنی دنیا پہ حکومت کر کے اسلام دا بول بالا منوایا ہے معاشرے دے اندر۔ سانو اس وجہ کر کے بھی امیر معاویہ نال پیار ہے کہ امیر معاویہ نال جناب حسن بھی پیار کرتے سن، جناب حسین بھی پیار کرتے۔
حسین معاویہ دی کردہ تعریف ابلیس پارٹی نو بڑی تکلیف ابلیس پارٹی نو بڑی تکلیف کیوں ہیں اے ایک دوجے دے سجن مرشد ہے ساڈا لوگو سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن رضی اللہ تعالیٰ حضرات محترم توجہ کرے جی کی پتہ لگیا جیڑا بندہ انہاں شہزادیاں نال پیار کردا ہے اللہ بھی انہاں نال پیار کردا ہے ویر جی تسی رب دے محبوب بننا چاہندے جے حسنین نو اپنا محبوب بنا لو حسنین نال پیار کرنے والے بن جو دوسرا فائدہ کی ہوئے گا انہاں شہزادیاں نال پیار کرن دا انہاں شہزادیاں نال پیار کرنا نبی پاک دی سنت ہے آقا دا طریقہ ہے تسی جان دیو نا اللہ دے نبی نال بڑا پیار کریا کر دے بڑی محبت فرمایا کر دے سن اللہ اکبر انہاں شہزادیاں نال پیار کرنا نبی پاک دا طریقہ ہے آقا فرماندے نے جنہیں حسنین نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا جنہیں حسنین نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا لہذا تسی بھی انہاں نال پیار کریا کرو اے نبی پاک دی سنت ہے تسی جدوں انہاں شہزادیاں نال پیار کرو گے تسی نبی پاک دی سنت تے عمل کرو گے تے سنت دا اجر جان دیو آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کہانا معی فی الجنہ فرمایا لوگو جس بندے نے میری سنت نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں میرے نال پیار کیتا کہانا معی فی الجنہ وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا کی پتہ لگیا کیڑا نبی پاک دی سنت نال پیار کردا ہے انہوں اللہ جنت بھی دین گے تے جنت وچ کملی والے دا گوانڈ بھی دین گے حضور دا پڑوس بھی دین گے یاد حسنین نال پیار کریا کرو اللہ اکبر جنت بھی ملے گی نبی پاک دا پڑوس بھی ملے گا دوسرا فائدہ ہونا ہے کہ اللہ دے نبی انہاں بچیاں نال بڑا پیار کردے سن تسی بھی پیار کرنے والے بن جو ویریو توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو انہاں شہزادیاں نال پیار کرنا ہے انہاں شہزادیاں نال محبت کرنی ہے اللہ اکبر اللہ دے نبی پتہ ہے کتنا پیار کردے سن انہاں نوں پیاس لگ جاندی اللہ دے نبی اپنی زبان چسایا کر دے اپنا لحاف چسایا کر دے اللہ دے نبی انہوں کندیاں تے سوار کر کے بازار دی سیر کرایا کر دے میرے پیغمبر صلی والسلام نماز پڑھان دے پہنے عشاء دی اللہ دے نبی نماز دے اندر سجدہ لمبا کر دیتا صحابہ کہنے نے سی پریشان ہو گئے کی مسئلہ بنے آئے اللہ دے نبی نے سجدہ کیوں طویل کر دیتا ہے ایک صحابی نے ذرا چہرہ اٹھے اٹھایا اور دیکھیا نبی پاک سجدے اندر پہنے تے دونوں جنتی شہزادے حضور دی کمر اتے چڑھے ہوئے نے تے اللہ دے نبی سجدہ ہی لمبا کر دیتا ہے میرے پیغمبر نو اتنے پیارے نے شہزادے اللہ دے نبی یہ نماز تے سجدہ طویل کر دیتا ہے نماز لمبی کر دیتی ہے انج نبی پاک نے محبت نال پکڑیا تے زمین تے بٹھایا حضور نماز تو فارغ ہوئے صحابی اگے بدیا اللہ دے نبی بچے تانوں پریشان کر دے رہے اے بچے ذرا سانوں پکڑاؤ نا تانوں بڑا تنگ کر دے رہے فرمایا کوئی گل نہیں انہاں نوں کھیلن دیو اے مینوں بڑے پیارے نے تسی بھی انہاں نال پیار کریا کرو صحابہ جڑا میرے نال پیار کردا ہے او حسنین نال بھی پیار کرے او حسنین نال بھی محبت کرے اللہ دے نبی نوں اتنے پیارے سنے شہزادے میرے پیغمبر اتنی محبت کرتے سنے نہ شہزادیاں نال تسی بھی انہاں نال پیار کرنا ہے مسند احمد دی ایک حسن درجے دی روایت تانوں سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام فجر دی نماز پڑھا کے مسجد نبی دی اندر انج چلدے ہیں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر چلے گئے آقا فرماندے نے بیٹی فاطمہ میرے شہزادے کتھے گئے نے میرے بچے کتھے گئے نے تے سیدہ فرمان لگیاں بابا او تے جناب علی رضی اللہ تعالی دے نال انج کر کے باہر نو چلے گئے نے آقا فرماندے نے علی جی کتھے گئے نے فرمایا او لکڑیاں لین واسطے گئے نے اللہ دے نبی کول رہیا نہیں گیا میرے پیغمبر تلاش کرتے کرتے پیچھے چلے گئے نے جناب حضرت علی رضی اللہ
اللہ تن لکڑیاں کٹ رہے نے تے بچے شہزادے کھیل رہے نے اللہ دے نبی جا کے انہاں نال کھیلن لگ گئے نے اللہ دے نبی انہاں نال پیار کرن لگ گئے نے میرے نبی انہاں نوں چومن لگ گئے نے اللہ اکبر اللہ دے نبی بچیاں نال بڑا پیار کریا کردے سن بڑی محبت کریا کردے سن ساڈے بندیاں دا تاں ماحول بنیا نا اج بھی ساڈے بندے گھر آ جان تے ساڈے بچے ہی پیٹی تھلے وڑ جاندے تو بیگم پردے پیچھے ہوندی باجی تانوں کیوں نہ کہ چپ کرو حاجی آ گیا حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ آیا اے کیڑا حاجی آیا گھر بھی بچے ہی بیڈ تھلے بڑے ہوئے نے پیٹیاں تھلے لگے ہوئے ساڈے کئی بندیاں دا حال ہے معذرت دے نال باہر لوکاں نال بڑے اچھے نے ہاں جی حضرت صاحب میں صدقے جی دسو آرڈر تے لاؤ تے گھر آ کے سلطان رائی بن جان کسے نوں بولن ہی نہیں دیندے گل پین نوں آندے نکی نکی گل تے نتیجہ پتہ کی نکلدا جے سن لو تسی جدوں حاجی صاحب گھروں باہر جاندے ہو نا تے تہاڈے بچے کہہ رہے ہوندے نے بھی یا اللہ ان دے تو ساڈی جان کدوں چھٹے گی اے مردا نہیں اپنے بچیاں نال انج دا برتاؤ ہے تہاڈا سانوں پھر آ کے لوگ کہندے نے بھی مولانا ساڈے بچے ساڈے کو بہندے ہی نہیں ساڈا ادب حیا ہی کوئی نہیں کردے تے تسی بہندے ہو اپنے بچیاں کول تسی ٹائم دیندے ہو اپنے بچیاں نوں آئے جی میں تھکیا بہت کوئی خبردار میرے کو ڈسٹرب نہ کرے کنڈی لاؤ بھائی موبائل پھڑو تے جاؤ دفعہ ہو جو مرضی ویکھنا جے مینوں آرام کرن دو میرے کول نہیں کسے نے آنا میں مصروف بیٹھا ہویا تے باجی جدوں اے وڈے ہو گئے نا تے انہاں دے تب جدوں پر نکلنے نا انہاں تانوں پوچھنا بھی نہیں اج مجبور بیٹھے نے تہاڈیاں کھڑکاں جڑے سندے پھردے نے جلاد نہ بنو محبت کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب حسن رضی اللہ تعالیٰ کو دے بٹھایا بوسے لے رہے نے صحابی کہندا اللہ نے میرے انہیں بیٹے میں کدی چومیا ہی نہیں تے فرمایا ہن اللہ نے تیرے دل وچ رحم نہیں رکھیا تے ساڈا کی قصور مینوں تو بچے بڑے پیارے رہے اللہ دے نبی محبت کردے سن مسجد نبی چ نبی پاک نکلدے سن صحابہ چھوٹے چھوٹے بچے جڑے نے او لائن لا کے کھڑے ہوندے سن حضور آن گے ساڈے نال مصافحہ کرن گے محبت کرن گے دعاواں دین گے اللہ دے نبی مصافحہ کردے چہرے تے محبت نال نرم ہاتھ لاندے اور نبی پاک علیہ السلام بچیاں نوں دعاواں دیا کردے ساڈے اوتھوں ویکھ کے او جناب پچھلے بازار وچ بچے آندے نے او بابا جی سوٹی لے کھڑے ہو پاجو بھائی پاجو بابا آ گیا کون آ گیا جلاد آ گیا نہیں میرے مسلمان بھائیو اپنے وتیرے طریقے بدلو اگر چاہندے ہو تہاڈیاں اولاداں تہاڈے نال محبت کرن تے پھر انہاں نال اونج دا تعلق بھی بناؤ اونج دا پیار بھی پالو بچیاں دے نال ٹائم دیا کرو بیٹھیا کرو تربیت کریا کرو نبی پاک علیہ السلام اپنے شہزادیاں نال کھیل رہے نے پیار کر رہے نے تے آقا علیہ السلام فرماندے نے علی جی کتنی ک دیر لگ جائے گی فرمایا سونیو بس تھوڑی جی دیر ہے تے آقا فرماندے نے علی ذرا جلدی کر لے جلدی جلدی بچیاں نوں گھر لے جا سونیو گل کیے محبت دا انداز ویکھیا جے گل کیے فرمایا علیو سورج چڑھدا آندا ہے کیتے میرے بچیاں نوں گرمی نہ لگ جائے میرے بچیاں نوں دھوپ نہ لگ جائے او جاؤ کوفے دے لینو بے ایمانو جنہ میرے حسین تے ظلم کیتا ہے اللہ اکبر بڑی بڑی لعنت کھٹی جے ظلم کر کے تسی اس نواسے تے ظلم کیتا ہے جندا دھوپے رہنا بھی میرے نبی نوں چنگا نہیں سی لگدا جدا زمین تے گر جانا میرے نبی کو برداشت نہیں سی ہوندا جدا پیاسا رہنا نبی پاک کو برداشت نہیں سی ہوندا اللہ دے نبی اتنا پیار کریا کر دے علی انہاں نوں دھوپ نہ لگ جائے انہاں نوں گرمی نہ لگ جائے میرے بچیاں نوں گھر لے جا اتنا پیار سی نبی پاک دے دل دی اندر آقا کر دے نے جنہاں نال پیار حسن و حسین سونے نے آقا کر دینے جنہاں نال پیار حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے خین سردار حسن و حسین سونے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے میرے پھول خین آقا فرماندے نے میرے پھول خین آقا فرماندے نے انج پیار دا کیتا اظہار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے جنہ پیار سونے مدنی دا پایا ہے کئی باریاں کا لب بھی چسایا ہے کئی باریاں کا لب بھی چسایا ہے جیڑے کندے آتے ہوئے نے سوار حسن و حسین سونے نے اور بڑا ہی پیار بڑا جملہ پڑھن لگا سینے ٹھر جان گے تو اڈے سارے آندے اللہ اکبر جیڑے تک تک نانے نو نکل دے
جیڑے تک تک نانے نونے کھل دے اے دو میں شکلوں میں سونے نال مل دے اے دو میں شکلوں میں آقا نال مل دے ماں زہرا تے بابا نے قرار ماں زہرا تے بابا نے قرار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے رون تون نال گل نہیں بننی رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی جے تو حسن و حسین دی نہیں مننی سبحانی اج تینوں دسے کردار حسن و حسین سونے نے پیار بھی کرنا ہے کردار بھی اپنانا ہے محبت بھی کرنی ہے عقائد و نظریات بھی اپنانے نے اللہ اکبر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ مشہور زمانہ روایت ہے کچھ اپنی امداد پیش کرنے لگا ماں سیدہ فاطمہ جمعے والا دن نے تے بچیاں نو تیار کر دیاں پئیاں نے آج بھی ماما بچے تیار کر دیاں نے سیدہ فاطمہ بھی بچے تیار کیتے نے انہاں نو غسل کرا کے سرما پا کے خوشبوواں لا کے سرخ رنگ دے ہلے پہنا دیتے نے شہزادیاں نو ساڈیاں ماما بچے تیار کر دیاں نے امی جی کتھے جانا ہے بیٹا اپا فلاں پارک دے اندر جانا ہے امی کتھے جانا ہے اسی فلاں جگہ تے شادی دے فنکشن جانا ہے امی کتھے جانا ہے سیل میں جانا ہے کتھے جانا ہے اسی جناب پیزا کھان واسطے جانا ہے سیدہ فاطمہ بھی بچے تیار کیتے امی جی تیاری کر کے کتھے جانا ہے فرمایا بیٹا اپا مسجد نبوی وچ جانا ہے اپا اللہ دے گھر وال جانا ہے چلو میرے شہزادیو نالے جمعہ پڑھ کے آؤ نالے نانے دا دیدار کر کے آؤ کی پتہ لگیا فیصلہ بادیا اہل بیت دا وتیرہ اے اپنے بچیاں نو دین نال جوڑنا اہل بیت دا وتیرہ اے اپنے بچیاں نو مسجداں نال جوڑنا اہل بیت دا وتیرہ کیے اپنے بچیاں نو کتاب و سنت دی تعلیم نال جوڑنا جیڑا بندہ کہندا اے مینوں اہل بیت نال بڑا پیار اے تے اپنے بیٹیاں نو نے نادرا قرآن تک نہیں پڑھایا او کادا پیار دے پھردا اے جیڑا بندہ کہندا ہے مینوں حسنین نال بڑی محبت اے تے نے اپنی بیٹیاں نو دین بھی کوئی نہیں پڑھایا او دے بیٹیاں نو نماز جنازہ دیاں دعاواں نہیں آندیاں انہاں نو نماز پنج گانا دا ترجمہ نہیں آندا ایدی کاتی محبت حسنین کریمین نال حسنین دین پڑھن پڑھان والے سن حسنین مسجداں نال تعلق جوڑن والے سن حسنین دین داراں نال پیار کرن والے سن اللہ اکبر سیرت بھی اپنانی ہے کہ ماں دی تربیت دا سرے اے دین دی تعلیم دا سرے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر کربلا بھی اندر اتنے ظلم برداشت کرن دے بعد بھی صبر دا دامن نہیں چھڑیا اللہ دی توحید دا دامن نہیں چھڑیا ایمان دی تربیت دائی تے اثر ہے یہ دین دی تعلیم دائی تے اثر ہے کہ حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اتنی بڑی سلطنت دی بادشاہی چھڑ کے امت نو آپس اندر جوڑے آئے قتل و غارت تو بچایا ہے یہ دین دی تعلیم دا اثر ہے یہ ماں دی تربیت دا اثر ہے اللہ اکبر سیدہ فاطمہ دے قصیدے تے بڑے پڑھے جاندے نے تے سیرت کتنے اپنانی ہے حضرت حسین دے تذکرے تے بڑے کیتے جاندے نے کردار کتنے اپنانا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے نواسے مسجد دے اندر آئے اینج میرے پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے تے بچے زمین تے گر گئے نے اللہ دے نبی نو اتنا پیار ہے میرے پیغمبر کو برداشت نہیں ہویا اللہ دے نبی نے خطبہ چھڑیا میرے نبی نے منبر چھڑیا چلتے چلتے نہ شہزادیوں کو پہنچ گئے نے اللہ دے نبی نے چک کے سینے لایا حضور نے پیار فرمایا اندر لے کے مسجد دے اندر آ گئے آقا فرما دے نے سچ کیا رب دے قرآن نے اولاد تے مال بندے نو فتنے وچ مبتلا کر دیندے نے کی پتہ لگیا میرے پیغمبر نو شہزادے اتنے پیارے نے حضور نے کسی صحابی نو بھی نہیں آکھیا میرے بچیاں نو چک کے لے گیا اللہ دے نبی کو یہی نہیں گیا میرے نبی خطبہ چھڑ کے انہاں دے پیچھے چلے گئے نے حضرات اللہ دے نبی نے بڑا پیار کردے سن تسی بھی انہاں نال پیار کریا کرو اے سنت نبی پاک دی تے سنت دا اجر بدلے تانوں جنت لب جائے گی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے حسنین کریمین نال محبت کرم دا تیسرا فائدہ کی ہوئے گا
کہ اللہ تعالیٰ تنو پورے انجام تو بچان گے تھوڑی اخیر چنگی ہوئے گی کیونکہ جڑا بندہ انہاں شہزادیاں نال عداوت رکھدا ہے جڑا بندہ انہاں شہزادیاں نال بغض رکھدا ہے او دی اخیر بڑی پیڑی ہے اوندا انجام بڑا پیڑا ہے تے جڑا محبت رکھدا ہے او دے واسطے عزتاں نے او دے واسطے وقار نے محبت کریا کرو تسی انہاں شہزادیاں نال انج دی محبت کریا کرو جویں نبی پاک علیہ السلام دے صحابہ انہاں نال محبت کردے سن جویں نبی پاک علیہ السلام دے یار انہاں نال پیار کردے سن اس غلط فہمی دا بھی ادالہ کر کے لے جو ساڈے معاشرے دے اندر کئی بدبخت انج دے نے جڑے کہندے نے نہیں جی صحابہ کرام تے اہل بیت نال عداوتاں رکھدے سن صحابہ تے اہل بیت نال بغض رکھدے سن معاذ اللہ صحابہ تے اہل بیت نال جنگاں لڑدے رہے نے ایویں کسے کہانیاں کڑی پھردے نے میرے محترم بھائیو ہن مینوں ایک گل عدل دے نال جواب دیا جے تواڈے سامنے دو کتاباں رکھیاں جاون اے میرے سامنے اللہ دا قرآن پہ آئے اے ایک کتاب جدا نام قرآن مجید ہے یہ اللہ دا کلام ہے ایک کتاب جڑی تاریخ ہے وہ کسے عالم دین نے کسے مولوی نے کسے بندے نے حضرات محترم قرآن و کتاب ہے جدی حفاظت دی ذمہ داری اللہ نے آپ لئیے کہ اے وہ کتاب ہے جنہوں 36 مرتبہ تبدیل کیتا جا چکے آئے اللہ اکبر اے قرآن اللہ نے نازل کیتا ہے اے کتاب ایک بندے نے اپنی مرضی دے نال کئی سو سال بعد تحریر کر دیتی ہے تو انہوں میں ہن مینوں ایمانداری نال جواب دینا ہے تسی بول کے جواب دینا ہے کوئی بندہ تواڈے سامنے دونوں کتاباں لے کے آئے ایک پاسے رب دا قرآن ایک پاسے تاریخ دی کتاب تے تسی ایمانداری نال دسو تسی قرآن منو گے یا تاریخ منو گے قرآن منو گے تے قرآن کو پوچھنے صحابہ لڑتے سن یا پیار کرتے سن قرآن کی کہندا ہے اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم قرآن کہتا ہے صحابہ آپس محبت کرنے والے سن ایک دوجے تے جانا مارن والے سن ایک دوجے دا احساس خیال کرنے والے سن یہ تے گل بک گئی کہ قرآن نے کہہ دیتا ہے صحابہ لڑدے نہیں سن صحابہ محبت کرتے سن آپس دے اندر ہن تاریخ دی کتاب کہندی پئی ہے وہ لڑدے رہے نے وہ عداوتاں رکھدے سن آپس دے اندر اور ایمانداری نال دسو نا تسی قرآن دی گل نو مننا ہے یا تاریخ دی گل نو مننا ہے اللہ اکبر ویر جی ایک گل ذہن وچ رکھ لیا جے جیڑا بندہ تاریخ دا انکار کر چھڈے او دے تے دنیا دا کوئی فتوی عائد نہیں کیتا جا سکدا تے جیڑا بندہ قرآن دا انکار کر دے او دے تے پکا کفر دا فتوی لگے گا جیڑا قرآن دا منکر ہے او کدی صاحب ایمان نہیں ہو سکدا او کدی مومن تے مسلمان نہیں ہو سکدا لہذا جیڑا بندہ قرآن تے مخالف کنو گل کرے کہ صحابہ لڑدے رہے نے انہوں کو رحماء بینہم قرآن کہندا محبت کردے سن او کبھی نہیں قرآن نو چھڈو تاریخ نو ویکھو تے کی سمجھنا ہے تسی یہ بندہ ایمان تو خالی ہے تے اوندے تو پیچھے ہٹ جانا اوندے نال بحث کرنی کوئی نہیں چونکہ آپا ایمان والے ہاں آپا قرآن تے ایمان رکھنا ہے اللہ اکبر حضرات محترم توجہ کرے جے ایک سوال کرنا تواڈے سامنے ایک کہندے نے جی صحابہ کرام اہل بیت نال دعوت رکھدے سن مینوں ایمانداری نال دسو حسنین کریمین نبی پاک دے نواسے نے جنتی نوجواناں دے سردار نے سیدہ فاطمہ حضور دی بیٹی ہے جنتی خواتین دی سردار ہے حضرت علی المرتضی نبی پاک دے چچا زاد بائی نے داماد رسول نے شیر خدا نے فاتح خیبر نے یہ ساریاں گلاں تانوں کنے دسیاں کنے دسیاں صحابہ کرام سیدہ فاطمہ جنتی خواتین دی سردار نے ایک کنے روایت کی حسنین کریمین جنتی نوجواناں دے سردار نے کنے دسیا ہے حضرت علی نبی پاک دے داماد نے کنے دسیا ہے ایمانداری نال دسو جے نال دعوت ہوئے اودی تعریف بھی کیتی جاندی جے نال بغض ہوئے نفرت ہوئے او دے قصیدے بھی پڑھے جاندے تے امی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے سیدہ فاطمہ دا چلنا سنے نبی جیسا سیدہ فاطمہ دا بولنا سنے نبی جیسا مسکرانا سنے نبی جیسا یہ عداوت
اے محبت حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے حسن میرا ابو تیرے تے قربان ہوئے، میرا چہرہ میرے آقا کریم نال ملدا ہے یار اے محبت نہیں تے اور کیے۔ اللہ اکبر، صحابہ تیناں نال بڑا پیار کردے سن۔ صحابہ کرام دا اہل بیت دی عظمت دی روایات بیان کرنا پیا دسدا ہے۔ صحابہ نوں انہاں نال عداوت نہیں سی، صحابہ نوں انہاں نال بڑی سچی محبت سی، بڑی پکی محبت سی۔ ایک اور سوال کرنا چاہنا، یہ سوال انشاءاللہ تاڑے سینیاں چتر جائے گا۔ ایمانداری نال دسو فیصلہ بادیو، کیڑے نبی پاک دے یار حضور دے ہتھاں نال لگن والا وضو دا پانی زمین تے نہیں سی ڈگن دیندے، او نبی پاک دے نواسیاں نال کیویں ظلم کرن؟ جویں جڑے نبی پاک دا لعاب زمین تے نہیں سی جان دیندے، چک لیندے سن، رستے چوں پکڑ لیندے سن تے رخساراں تے ملن لگ جاندے سن۔ اے نبی پاک دے نواسیاں نال کیویں ظلم کر سکدے نے؟ لہذا ایویں اعتراض نہ کریا کر، اس غلط فہمی تو باہر نکلو۔ قرآن کہندا ہے رحماء بینہم، صحابہ محبت کردے سن اہل بیت دے نال۔ دسیا جنہاں نے سانوں آقا دے گھر دا رتبہ، دسیا جنہاں نے سانوں سونے دے گھر دا رتبہ، آقا دے گھر دا رتبہ، اونا صحابیاں نوں ساڈا سلام ہووے، سیندے نواسیاں نوں ساڈا سلام ہووے، جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہووے، ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے، کربل دی ریت اُتے، اونا عبادتاں نوں ساڈا سلام ہووے، ساڈا سلام ہووے۔ صبراں دے درس دتے کربل میدان اندر، کربل میدان اندر، کربل دے پیاسیاں نوں ساڈا سلام ہووے۔ نبی پاک دے صحابہ نوں بڑا پیار سی، اہل بیت دے نال بڑی محبت سی۔ اللہ نے انہاں دے رتبے بلند کیتے نے تے جنہ جنہ اہل بیت دے نال بغض رکھیا ہے اللہ نے انہاں نوں ذلیل کر دتا ہے۔ آقا فرماندے نے جنہیں حسنین نال پیار کیتا اونے میرے نال پیار کیتا، جنہیں انہاں نال بغض رکھیا اونے میرے نال بغض رکھیا۔ تے آقا فرماندے نے والذی نفسی بیدہ، فرمایا مینوں اللہ دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے، جنہیں میرے اہل بیت نال بغض رکھیا، نفرت کیتی، اللہ تعالی ضرور اوندا ٹھکانہ جہنم بنا دین گے۔ لہذا انہاں شہزادیاں نال عداوتاں نہیں رکھنیاں، انہاں شہزادیاں نال بغض نہیں رکھنا۔ توجہ کریا جے، غور کریا جے۔ امام ابن کثیر رحمہ اللہ اپنی کتاب البدایہ والنہایہ دے اندر لکھ دے نے جتنے لوگاں نے جناب حسین تے ظلم کیتا ہے میدان کربلا دے اندر، کسے نے عزت دی زندگی نہیں پائی، سارے ذلیل ہو کے مرے، سارے خوار ہو کے مرے، عبرت کا نشان بن کے مرے۔ اللہ اکبر، پیار کریا کرو اہل بیت دے نال، محبت کریا کرو اہل بیت دے نال۔ توجہ کریا جے، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے دوپہر دا ویلا ہے، اللہ اکبر، میں ستا پیا ہاں تے اچانک مینوں خواب آیا، خواب دے اندر اللہ دے نبی تشریف لے کر کے آئے تے میرے پیغمبر غم نال نڈھال نے، اللہ دے نبی بڑی غم دی حالت اندر نے، نبی پاک دے قدماں تے مٹی لگی ہوئی ہے، میرے پیغمبر نے ایک بوتل پکڑی ہے، او دی اندر خون ہے تے میں کہا فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سنیو میرے ماں باپ قربان ہون، ایڈے غم زدہ کنے نظر پہ آندے جے کی گس مسئلہ ہویا ہے، کنے تنو ستایا ہے؟ فرمایا ہے میرے بیٹے عبداللہ، اے میرے صحابی عبداللہ، آج میرے نواسے
حسین نو تے او دے ساتھیاں نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا ہے میں شہدائے کربلا دا خون اس بوتل جمع کیتا ہے اللہ اکبر حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں اس تاریخ نو یاد کر لیا میں اس وقت نو نوٹ کر لیا بعد دی اندر پتہ لگیا اوہی تاریخ سی اوہی وقت سی جدو حضرت حسین رضی اللہ عنہ کوفیاں نے دردی نال شہید کیتا ہے ظلم نال شہید کیتا ہے توجہ کریا جے غور کریا جے اس حدیث دی جناب شرح دے اندر میری جماعت دے جید عالم دین مولانا اسماعیل سلفی رحمت اللہ تعالی علیہ لکھ دینے لوگ اس حدیث تو پتہ لگدا ہے سانو نبی پاک دے نمازیاں نال عداوت نہیں رکھنی چاہیے کسی حالت دے اندر جڑا نبی پاک دے نمازیاں نال عداوت رکھدا ہے انہاں نمازیاں دی عداوت انہاں نمازیاں دے نال اللہ اکبر نفرت جڑی ہے اے نبی پاک نو اتنی بری لگدی ہے انہاں نمازیاں دی تکلیف عالم برزخ دے اندر بھی نبی پاک نے محسوس کیتی ہے ماشاءاللہ اہلا سہلا مرحبا سڑی جماعت دے نوخیز اور ابھردے ہوئے نوجوان خطیب محترم مولانا قاری بلال معاذ صاحب حفظ اللہ تشریف لے آئے نے اللہ تعالیٰ عزت برکت دے توجہ کرو میں جڑی گل کر رہا ہاں نبی پاک علیہ السلام دے ایک خواب جو حضرت عبداللہ دے آئے نے مولانا اسماعیل سلفی رحمت اللہ تعالی علیہ لکھ دے نے اس حدیث تو معلوم ہوندا ہے کہ حسین کریم جناب حسین دا غم اللہ دے نبی نو عالم برزخ دے اندر بھی پہنچے آئے جدوں جمعہ دی ملاقات ہوئی کہ اللہ دے نبی نے اتنا اس غم نو محسوس کیتا ہے سیدنا حضرت عبداللہ بن عباس سے خواب اندر نبی پاک دستے پہنے کہ میری جماعت ایک اور بہت بڑے عالم دین مولانا علامہ زبیر علی زئی رحمت اللہ تعالی علیہ اس ہی حدیث دے تحت اپنی کتاب محبت اندر لکھ دینے لوگوں سانو حسنین کریمین نبی پاک دی اولاد نال اللہ دے نبی دے اہل بیت نال کدی عداوت نہیں رکھنی چاہیے دی جیڑا بندہ انہاں شہدائیاں نال عداوت رکھدا ہے او قیامت والے دن نبی پاک دے سامنے کیڑے منہ نال جائے گا کیڑے منہ نبی پاک دے آن تے پہنچے گا لہذا محبت کرنی ہے نشدہ دے نال جڑا عداوت رکھدا ہے اللہ انہوں برباد کر چھڑے آئے اللہ نے انہوں ذلیل کر چھڑے آئے محبت کریا کرے نشدہ دے نال اللہ اکبر حضرت محترم جدوں حضرت حسین رضی اللہ عنہ شہید کر دیتا ہے کربلا دے اندر آپ دا سر لے کے کوفہ دے گورنر اس دے اندر چلے گئے عبید اللہ ابن زیاد جڑا ہے انہیں حضرت حسین رضی اللہ کو تن دے اوٹم تے چھڑی لائیے صحابی رسول کہنے لگا صحابی رسول بیٹھا ہے کہنے لگا ظالمہ اپنی چھڑی پیچھے کر حضرت حسین دی اوٹا تو تینوں پتہ نہیں حسین کون ہے میں ویکھیا کھم دے نال اللہ دے نبی نہ اوٹا تے بوسے دیا کر دے سن اللہ دے نبی نہ اوٹا نو چوسیا کر دے سن حیا کر نبی پاک دے نواسے دا حضرات عبید اللہ ابن زیاد نے حضرت حسین سے ظلم کیتا حضرت حسین دی گستاخی کیتی جاؤ جامع ترمذی پڑھ کے دیکھ لو جدوں اس ظالم نو ماریا گیا یہ ساتھیاں نو ماریا گیا اینج میدان جناب اللہ اکبر کوفہ دی ایک بازار دے اندر ان دیاں میتاں رکھ دتیاں گئیاں نے لاشاں لوگ اکٹھے ہو کے ویکھن واسطے اللہ اکبر اچانک آواز آئی پیچھے ہٹ جو آ گیا کون آیا ہے لوگ کہندے نے ایک سپ آیا اژدہا آیا ادی آستین وچ داخل ہو گیا اللہ اکبر دے چہرے تے ڈنگ مارن لگ گیا میری جماعت دے جید عالم دین مولانا تفصیل احمد زیغم صاحب فیض اللہ اپنی کتاب ہمیں حسین سے محبت کیوں ہے وہ دی اندر لکھ دینے آپ نے میرا تصور کہندا ہے وہ سپ نالے ڈنگ ماردا ہوئے گا نالے کہندا ہوئے گا ظالماں تو سی میرے حسین دے اوٹاں تے چھڑیاں ماردا تو سی میرے حسین تے ظلم کردا اج عبرت دا نشان بناواں گا رسوا کراں گا تینوں زمانے دے سامنے جنہ جناب حسین تے ظلم کیتا ہے اللہ دی قسم رسوائی ہوئے نے بربادی ہوئے نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو خبر ملی ماں جی کوفے والے جناب حسین نال دغا کیتا ہے بلا کے جناب حسین نو شہید کر دیتا ہے تے سیدہ ام سلمہ فرماندیاں نے اللہ انہاں میرے حسین دے قاتلین دے گھراں تے قبراں نو جہنم دی اگ نال بھر دے اللہ انہاں نو جہنم دی اگ نال بھر دے
برباد کر میرے حسین دے دشمناں نو اللہ اکبر برباد ہوئے سارے جنہ میرے حسین تے ظلم کیتا ہے فیصلہ بادیو گل مک گئی ہے تے اپنا موقف پیش کرنا چاہنا وا میری جماعت دا میرے مسلک دا قاتلین حسین دے متعلق مجموعی طور تے موقف ہے جنہ جنہ جناب حسین تے ظلم کیتا ہے آپ نو شہید کیتا ہے شہید کرن اندر تعاون کیتا ہے شہادت دا حکم دیتا ہے یا آپ دی شہادت دی خبر تے خوشی دا اظہار کیتا ہے اے سارے لعنتی نے اور پکے لعنتی نے انہاں تے اللہ دی بھی لعنت انہاں تے فرشتیاں دی بھی لعنت انہاں تے نبیاں رسولاں دی بھی لعنت والناس اجمعین اے سارے لعنتی نے انہاں تے ساری کائنات دے لوگاں دی لعنت ہے حضرات محترم کی پتہ لگیا شہدائے کربلا تے ظلم کرنے والے کل بھی ذلیل سن اج بھی ذلیل نے کل بھی لعنتی سن اج بھی لعنتی نے حسین کل بھی زندہ باد سی حسین اج بھی زندہ باد ہے حسین کل بھی عظمت والا سی حسین اج بھی عظمت والا ہے چلو محبت دا ترانہ سناواں بولا کہ جو شہید کربائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ کل بھی زندہ باد تھا وہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا صدیق عمر کا لاڈلا زمانے پر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400 حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400 پیار آپ کا میری ایمانی جائیداد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے میرا پیار نوٹ کرے آجے حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ کل بھی زندہ باد تھا وہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے اور فیصلہ بادیو کھاٹی عظیم الشان فلسفہ شہادت کانفرنس دے اندر آن والے ویڈیو اے مسلک اہل حدیث کا امتیاز ہے اے میرے مسلک کی پہچان ہے اسی صحابہ نال بھی محبت کرنے ہاں اسی اہل بیت نال بھی محبت کرنے ہاں صحابہ دی محبت بھی ساڈے ایمان دا لازمی جز ہے اہل بیت دی محبت بھی ساڈے ایمان دا لازم حصہ ہے اعلان سن لو اس فقیر دا جدوں بھی کوئی ظالم اٹھے گا صدیق اکبر دی صداقت کے طرف لائے گا پھر انشاءاللہ اہل حدیث کا بچہ بچہ صدیقی بن کے میدان اندر اترے گا کوئی فاروق اعظم دی عدالت کے طرف لائے گا پھر اسی فاروقی بن کے میدان اندر اتریں گے کوئی عثمان غنی دے حیات گل کرے گا پھر اسی عثمانی بن کے میدان اندر اتریں گے کوئی حیدر قرار دی شجاعت سے گل کرے گا پھر اسی حیدری اور علوی بن کے میدان اندر اتریں گے کوئی جناب حسن دی صلح سے گل کرے گا پھر اسی حسنی بن کے میدان اندر اتریں گے کوئی میری امیر معاویہ دی صحابیت سے گل کرے گا پھر صحابہ دے غلام تے نوکر بن کے میدان میں اتراں گے کوئی ماں عائشہ صدیقہ دی عصمت سے گل کرے گا ماں دے روحانی بیٹے بن کے میدان اندر اتراں گے اور انشاءاللہ جدوں کوئی ظالم میرے حسین سے جرا کرے گا پھر اسی حسینی بن کے میدان اندر اتراں گے
صحابہ اہل بیت واسطے نکلنا پیا، نکلو گے نا انشاءاللہ؟ اے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے گستاخ نو جیل پہنچانا ہے کہ نہیں پہنچانا؟ نکلنا ہے نا انشاءاللہ؟ انشاءاللہ اللہ دی توفیق و رحمت دے نال جدوں تک اہل حدیث دا بچہ زندہ ہے، نہ صحابہ دی عزت تے کوئی آنچ آن دیاں گے، نہ اہل بیت دی عظمت تے کوئی آنچ آن دیاں گے۔ لو جی فقیراں نہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم مسافر ہیں۔ اعلان سن لو جی، جامعہ مسجد سبحان اللہ اہل حدیث گلشن حیات کالونی دے اندر انشاءاللہ 10 جولائی بروز جمعہ بعد از نماز مغرب میں درس قرآن دیاں گا، احباب تشریف لے آئے۔ اللہم زد فزد۔ یہ تھے فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی۔ بھئی سبھی دوست احباب تشریف رکھے، انشاءاللہ ابھی چند لمحات کے بعد مقرر ذیشان واضح خوش الحان خطیب پاکستان حضرت مولانا محمد بلال معاذ صاحب حفظہ اللہ تعالی وہ انشاءاللہ خطاب فرمائیں گے۔ ان کے خطاب سے قبل میں آپ کے ان معزز مہمانان گرامی جو ہمارے اسٹیج کی زینت بنے، ان کا دل کی اتھا گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں۔ محترم جناب پروفیسر محمد عمران سلفی صاحب، محترم جناب حضرت مولانا ابو بکر جمیل صاحب، محترم جناب قاری خالد محمود اعظم آبادی صاحب، اور محترم جناب عارف ساجد چولے والے، اور محترم جناب حضرت مولانا پروفیسر امین الرحمن ساجد صاحب، اور حضرت مولانا مجاہد انتھک حضرت مولانا عبدالصمد معاذ صاحب حفظہ اللہ تعالی، محترم جناب حضرت مولانا قاری محمد ارشد صاحب نتیجک والے، محترم جناب حافظ منظور الہی صاحب، محترم جناب حضرت مولانا قاری عابد الہی محمدی صاحب، محترم جناب حضرت مولانا امتیاز احمد سلفی صاحب۔ میں تمام اپنے ان معزز مہمانان گرامی کا دل کی اتھا گہرائیوں سے شکر گزار ہوں کہ وہ ہمارے اسٹیج کی زینت بنے، اور جو بھی دوست احباب ہماری اس کانفرنس میں شرکت کرنے کے لیے جس علاقے سے بھی آئے ہیں، ان کا بھی دل کی اتھا گہرائیوں سے شکر گزار ہوں۔